یہ تھے محترم قاری احمد حسن ساجد صاحب جو انتہائی احسن انداز میں عصمت صحابہ کے حوالہ سے گفتگو فرما رہے تھے۔ اب میں نظم کے لیے دعوت دیتا ہوں محترم امجد جوید صدیقی صاحب کو کہ وہ تشریف لائیں اور نعتیہ کلام پیش فرمائیں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ آخری تن سورتانج پڑھیے صبح و شام اور بندہ محفوظ ہو جاندا ہے۔ آخری تن سورتانج پڑھیے صبح و شام اور بندہ محفوظ ہو جاندا ہے۔ 10 مرتبہ جے پڑھیے درود و سلام بندہ نبی دی شفاعت پاندا ہے۔ اوہ آیت الکرسی جب پڑھیے بعد نماز اور بندہ سدھا جنت نو جاندا ہے، اور بندہ سدھا جنت نو جاندا ہے۔ حضرت فرمایا کیوں نہ اللہ پاک دے کرم و فضل دے نال اعلان کراں اپنے پیارے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی شان و عظمت دا تذکرہ کراں۔ غور کریا جے ذرا، توجہ کر دے جایا جے ذرا۔ او ساڈا مدنی پیر لسانی بھائی آمین دا دل جانی، ساڈا مدنی پیر لسانی بھائی آمین دا دل جانی، جیڑا پتھر نو کلم پڑا جاوے اور نالے انگلاں تو چشم چلا جاوے، اور نالے اوہ آج پتہ لگ جائے وہ چڑے آندے نے اہل حدیث وہابی نعت پڑھ دے نہیں، نعت نال محبت کر دے نہیں۔ میں جملہ پڑھا سبحان اللہ دی گونج آنی چاہی دیئے، توجہ کریا جے ذرا۔ اور ساڈا مدنی پیر لسانی بھائی آمین دا دل جانی، جیڑا پتھر نو کلم پڑا جاوے اور نالے انگلاں تو چشم چلا جاوے، اور نالے انگلاں تو چشم چلا جاوے، نالے انگلاں تو چشم چلا جاوے۔ اور اگلا جملہ بڑا کمال دا، ادھر ویکھیا جے ذرا۔ اوہ اس نال اشارے دے، اس نال اشارے دے، وہ چن توڑ بکھایا ہے، اس نال اشارے دے، وہ چن توڑ بکھایا ہے۔ مدتاں دے دشمنوں بھائی بھائی بنایا ہے، اور مدتاں دے دشمنوں بھائی بھائی بنایا ہے۔ ساڈا مدنی پیر لسانی بھائی آمین دا دل جانی، جیڑا پتھر نو کلم پڑا جاوے اور نالے انگلاں تو چشم چلا جائے۔ اور اگلا جملہ جڑا میں پڑھن لگیا وا انشاءاللہ ہر بندہ آپ ہی بولے گا۔ ادھر ویکھیا جے ذرا۔ او مکے تے مدینے دا، او مکے تے مدینے دا بازار بکھا سانو، خواب چی آقا دا دیدار کرا سانو، خواب چی آقا دا دیدار کرا سانو۔ اور اپنے پیارے بھائی دیا فرمائش پوری کردہ جاما، پورا مجمع بولے گا، پتہ لگ جائے گا نبی پاک دے یار دے نال پیار کن والے محبت کن والے آئے نے۔ ادھر ویکھیا جے چوک اعظم دے رہن والے ہو، اردا گرد تو آن والے ہو، جے گل میری سچی لگے گی سارے بندے سجا بازو کھڑا کر کے سبحان اللہ کہن گے۔ ادھر ویکھیا جے ذرا۔ او منو تے گل میری ساری سچی ہے، اور منو تے گل میری ساری سچی ہے، اور منو تے گل میری ساری سچی ہے۔ اور سارے صحابہ وچوں اچیاں نواباں وچوں، سارے صحابہ وچوں اچیاں نواباں وچوں عائشہ دے بابے دی سرداری سچی ہے،
ना गल नहीं बनी। मैं अपनी गल मुकान लग्या वां, लेकिन मजा तां आएगा कदे शेखूपुरा गूंज जांदा है सहाबा दे नारे नाल, कदे लाहौर गूंज जांदा है सहाबा दे नारे नाल, कदे मुल्तान गूंज जांदा है सहाबा दे नारे नाल। आज ये जुमला मैं पढ़ांगा, कोई बंदा अपनी जगह से बैठिया नहीं रहेगा, सारे खड़े होके सुभान अल्लाह कहोगे। इधर जरा जुमला सुनिया जे, और मन्नो ते गल मेरी सारी सच्ची है। और सारे सहाबा विचों उचिया नवाबा विचों, सारे सहाबा विचों उचिया नवाबा विचों आयशा दे बाबे दी सरदारी सच्ची। और मन्नो ते गल मेरी सारी सच्ची है। माशाअल्लाह तुसी जाग पाए हो, अल्लाह तुहानू खुश रखे। आखिरी गल जे 5 मार्च नू चौक मुंडे दे अंदर इंशाअल्लाह बहुत बड़ा जलसा हो रहा है। ए सामने इश्तिहार लगे आओगे ना इंशाअल्लाह।